السلام علیکم، تہاڈا اپنا ویر محمد یار پٹھانا، لہندے پنجاب دی ثقافت دا کرنے آں ولاگ شروع۔ جی صبح صبح the time ہے، پشوآں نوں باہر بنھ کے تے خشک چارہ پرالی پا دتی ہے۔ اج ایہہ پنجواں روزہ ماہ رمضان شریف دا رکھ لیا ہے تے کھیتاں دے وچ تھوڑی تھوڑی دھند وی ہے، کیوں جو سخت سردی نہیں ہے تے سخت گرمی وی نہیں ہے۔ ٹمپریچر جیہڑا ہے نا، بالکل نارمل ہے۔ تے گڈی تیار کر لئی ہے تے لیڑے وی تے رکھ لئے نیں تے اسی چلے آں اج صبح صبح چارہ لون کھیتاں دے وچوں۔ محمد فیضان تے محمد ایان میرے نال ساتھ دیون گے تے چڑھدا سورج وی تہانوں اسی دکھاؤندے آں۔ سورج تقریباً طلوع ہو گیا ہے، ابھر گیا ہے۔ تے باہر دا جیہڑا کھیتاں دا موسم ہے، منظر ہے، اوہ وی تہاڈے نال شیئر کرنے آں۔ اوہ راہ وی بند کر دتا، کل مٹی آپاں اتے سٹ دتی۔ پٹھی ریڑھی تے باہر نکلدے پئے آں پنڈ وچوں اسی۔ باہر دا منظر جیہڑا ہے نا کھیتاں دا، تے صبح صبح سورج طلوع ہون دا تہانوں دکھانے آں۔ چل ٹر۔ مہر صاحب واہ، کی حال ہے؟ ہے صبح صبح اج جیہڑا ہے نا آپدے مال دے چارے واسطے اودوں گھر چوں آؤندا نے۔ تے ایہہ تسی دیکھ رہے نے صبح صبح سورج وی طلوع ہو گیا ہے، درختاں دے وچوں نکلدا پیا ہے تے کھیتاں دے وچ ہلکی ہلکی دھند ہے ماڑی ماڑی۔ جیہڑا ہے نا، ایہہ صبح صبح دا منظر اسی تہانوں دکھا رہے ہاں۔ ہاں، واقعی بڑا خوبصورت لگ رہیا ہے۔ کیوں یار؟ جی۔ سردی ہے؟ جی ہاں۔ اچھا، آتا ہی جیکٹ پا دی۔ ہاں، ہاں۔ واہ جی واہ۔ چل، ٹر چل۔ خود ٹر چل، لیٹ نہ ہو۔ شبنم دی بونداں دی جیہڑی ہے نا تریڑ بڑی چپکی پئی ہے۔ لے بھئی کھوتی ایتھوں تیز ہو جاندی، کیوں تیز ہوندی؟ پتہ نہیں۔ رستہ جاندا ہے نا دریا راوی نوں تے آپاں مٹی لون جاندے آسے۔ ایہہ تاں کر کے ایتھوں آ کے تیز ہو جاندی بھئی مینوں مٹی تے لے جاؤ۔ ہاں۔ ہن مٹھی ہو جا۔ ہاں۔ نہیں کہ بھجدی آ۔ ایتھے ہٹ جاسی، بھجدی نہیں۔ بس اک کلہ جیہڑا ہے نا رہ گیا سانوں کھیتاں دے وچ پہنچن تائیں۔ فاصلے جیہڑے نا دوری دے ختم ہو گئے تے تھوڑی دیر نوں اسی بس پٹھیاں دی جیہڑے نے کٹائی شروع کر لینی۔ توں داترا لے لیا؟ ہاں۔ مانی ہوراں پیا ہوسی، حالی کوئی نہیں آیا ہے۔ داترے نال جلدی نال واہ لے۔ چلو نکل۔ ایان وڈھسی۔ اک ڈور توں وڈھیں، اک ایان وڈھسی۔ ابو، ایدوں۔ لو جی، اسی کھیتاں والے موڑ تے پہنچ آئے ہاں۔ تسی ایہہ دیکھ رہے نے سریاں دے پیلے پیلے پھل۔ محمد ایان، محمد فیضان پچھے کھوتی لے کے آ رہے نے تے سڑک توں تھلے اتردے پئے نے۔ ایتھے نال بند ہے ایتھے۔ ہاں، پٹیشن کول۔ بس ایتھے ہی بند ہے، نال ٹاہلی دے۔ یار، ایتھے نال بند دے، رسا لما کر کے اک پاسوں کھول دے، اک پاسوں واگ کھول دے، اولے پاسوں کڑی والے دی۔ ایتھے نال چردی رہسی، ایتھے ٹاہلی نال بنھ دے۔ بس، بس، کھو جا۔ اولے پاسوں کڑی والے نال کھول لا۔ فیضان، کپڑے چا مائی۔ کپڑے تے داتریاں۔ داترا نہیں وی ملدا، داتریاں لئی تے چلیے اتے۔ کھیتاں چ پہنچ آیا کھوتی لے کے۔ محمد ایان نوں آکھیا کھوتی ایتھے بنھ دے ٹاہلی دے نال۔ نور زمان کھوتی واہنا لے کے پہلے آیا ہویا، پٹھے وڈھدا وندا۔ کھوتی ایتھے بنھ دتی سو۔ ہاں جی۔ نہیں، ہالی اوہ پٹھے وڈھدا پیا گا، مڑ اوہدے پٹھے خراب کر دے۔ جیسے اوہ لدن لگے۔ ایتھے ہی؟ ہاں، لے لو۔ اودوں بہہ کے دوویں جنے پاسیاں تے واہنے تے۔ محمد ایان دا شوق ہے کھوتی واہنا جیہڑا نا پرانے زمانے دا لدا پٹھیاں دا۔ تے جھوٹا لؤ ہن۔ ویکھیں۔ غصہ ہی کردی پئی اے۔ ہاں۔ مڑانگی نوں چھڈ توں۔ ایں پراں لے جاویں۔ اگاں بہہ وی جا ایان۔ فیضان نیڑے ہو باؤ۔ فیضان دا وزن گھنا، ایان دا، اوراں نوں پچھاں نوں موڑ لیا۔ اوانا مسے ہے یار ہوندا، اوراں لے آؤ۔ نہیں، نہیں، برابراں چ اتریا اے۔ دوویں جیہڑے برابراں چ۔ نہیں، نہیں، مرانگی آئے۔ بس ہن خوش ہو گیا۔ ہاں جی۔ چھٹی دا دن آ تے انجوائے۔ بڑا مزہ آیا نے، ہیں؟ کھیتاں دے وچ جھوٹا لیا۔ لے، اینا سارا کم آ۔ ماشاءاللہ، بی ویکھ اپنا جھک گیا۔ آ جیہڑا زمہ ہے، اوہ اپنے آ بوٹے بدھی جاندا، بی نال، بی دے جیہڑے نوانے نال۔ کھوتی اتے رو ٹپائی کر یار، کدے گیا؟ آ دوا بی ویکھے نا، ماشاءاللہ، ایہہ ہن تقریباً ہفتے تائیں پک جانا۔ ایہہ ہن وزن نال جھکیا کھڑا ہے۔ کیسا لگ رہیا یار؟ کتنی تریل پیاری پیاری لگدی پئی ہے۔ پیر ٹھر گئے۔ ٹھر گئے نہیں، مزہ آندا ہے ٹھنڈ تریل دے وچ نا۔ پیراں نوں تریل وچ جیہڑا نا پیراں نوں ٹرنا چاہیدا۔ پیر گڑے ہو گئے۔ ہور زمان۔ اے بنے والا بی we جیہڑا نا جھکیا کھڑا ہے تے بس تھوڑے دناں تائیں بی جیہڑا نا پک کے تیار ہو جانا۔ نور زمان پٹھے وی جیہڑا نا وڈھدا پیا۔ ایتھوں مانی نوں سد مار یا ایتھوں آ چڑھ جا علی، توں داترا لے آ۔ کتا کوئی نہیں آئے۔ او ہو جا وی تے کچھ نہیں آندا۔ یار اگاں آ وگیا جانا۔ او رام داتریاں نے واڑ لئی۔ آ جا۔ ایتھے ہی چڑھ جا علی تے لے آ۔ 2 منٹ لگنے تے۔ لو جی، مانی ہوراں دا مال جیہڑا ہے نا، نہر دے اُتے بیٹھا ہے، تسی دیکھ رہے نے۔ ایتھے چڑھو تے داترا لبھن جاؤ۔ زور مار۔ کنڈے۔ زور مار ہن۔ ہتھ چھڈ کے چڑھ کھا۔ چڑھ گئے۔ چلو لاڑ وی شرم، داترا لے آواں۔ ٹھیک ہے۔ جلدی نال باہر نکل۔ ٹھیک، تھلے اتر کے۔ یار، رڈو رڑا کڈی نا، تھوڑا جیہا باہر چا۔ ایں پٹھے وڈھیندے۔ آ بھلا ویکھ، ہیٹھوں نہیں پچھنی کوئی گیا۔ اندھا ہی سا۔ ہر اک سر کڈھدا پیا۔ پچھلا لاؤ نا ہی مگروں ہن۔ لے مائی، لاڑ کھلارو۔ میں وڈھنا۔ میں تھوڑا جیہا ادھروں راہ بنا لاں۔ میں وڈھنا۔ میں وڈھساں اک ڈوری۔ اک ڈوری ابو جی توں وڈھیں۔ ہاں۔ اک فیضان وڈھسی، اک میں وڈھساں۔ اینڈ والے توں وڈھ لے، باقی تے سانوں۔ نہیں، نہیں۔ وڈھنے جلدی وی ہے۔ ابے اگر تلے توں وڈھ۔ توں فیر جوڑی جا۔ میں جوڑساں۔ بارو باری وڈھو۔ آ جا ہن فیضان، توں وڈھ۔ چل۔ او تے کی پیا کرنا ہے؟ پچھاں کر کے داترے نوں۔ اب ڈنڈل بنائی جاندا ہے۔ پچھاں کر کے بھنوا داترے نوں، پچھے پچھے شروع۔ ہن مہینے دا توں وڈھن لگا، تینوں اجے نہیں ول آیا۔ ہے نا ابو؟ وڈھدا ہے، پر کھلار کے وڈھدا۔ فیضان کولوں ٹھیک نہیں وڈھیجے، تاں کر کے محمد ایان جیہڑا نا وڈھ رہیا تے محمد ایان وی گول کردا پیا۔ اے داترے دا منہ کوئی نہیں لگا ہویا۔ تے اور مینوں دیو، میں وڈھنا، پٹھے خراب نہ کرو۔ ایان نہ خراب کر۔ اتوں لوپردا پیا، نہ خراب کر۔ نہیں، میں آپ وڈھنا۔ ایان بھائی جیہڑا نا پٹھے جوڑ رہیا تے ابو جی جیہڑا نا پٹھے وڈھ رہے نے۔ تسی دیکھ رہے نے۔ اے ابو جی، تینوں کتنے سال ہو گئے ول سکھے داترے نوں؟ 4 سال ہو گئے۔ اچھا، 4 سال توں ماہر ہو گیا داترے دا، ہیں؟ ہاں۔ ایان ماشاءاللہ جیہڑا نا صاف کر کے پٹھے پچھوں کونج کے جیہڑا نا جوڑ رہیا۔ تے گڈھوری اک جیہڑی نا ہوئی کھلوتی ہے۔ ٹھیک ہو گیا بھائی۔ اک گڈھوری جیہڑی نا مکمل ہو گئی، ایان بھائی جوڑ لئی تے دوسری میں وی جوڑ لئی تے تیسری ہن ایان بھائی جوڑن لگا تے ابو جی جیہڑا نا وڈھدے پئے نیں بڑی تیزی نال۔ جلدی کر کے بھائی سٹی جا وچ۔ کونج کے بھائی مڑ ٹک مڑ، کیونکہ جیہڑے نا پھٹے تھوڑے ہوندے۔ پا یار، پٹھے وچ پا۔ ہاں جی۔ پٹھے جیہڑے نا ابو جی کہہ رہے نیں بھئی مکمل۔ ابو جی، پٹھے مکمل ہو گئے؟ وعلیکم السلام۔ میں داتر دتی ہے، آ چا کے وچ مار۔ ابو جی جیہڑا داترا دیون جا رہیا چڑھ کے، تے ایان بھائی جیہڑا پٹھے جوڑ رہیا۔ ایان بھائی، تھبی دے 160 والا بھاؤ۔ ہاں جی۔ ہاں جی، انجوائے کر رہے ہیں۔ صبح صبح ہی کشتی پا۔ آ جا، آ جا، پھڑ۔ پھڑ۔ اے مینوں چوا چا۔ پھڑ، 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 پھڑ مینوں۔ میں کہ مینوں چا لیساں۔ آہو، آ پچھے میل لویں جیہڑے تیلے۔ مینوں بناویں چا۔ آہو، پھڑ، پھڑ، پھڑ مینوں۔ ویکھو تے ویکھو چا۔ اے تے نہیں کوئی۔ یار، ہک چوا لا نا زور دی۔ فیضان چویسی چا۔ بھائی، تیرے ابو دے پٹھے جیہڑے ہن نا، کمزور ہن۔ ہن پٹھے طاقت والے۔ پٹھے طاقت والے پٹھے۔ او تریڑ والے نے، طاقت والے۔ فیضان آ جا، چوا یار۔ ہاں یار، مشتاق کدھر جا رہیا؟ ہیں؟ پٹھیاں نوں؟ پٹھیاں جا رہیا یار، بڑا سفر ہے تے بہت ذلیل ہاں۔ تے کوئی علاوہ رکھ لا۔ ہیں؟ جنوں وڈھا لے تے دتے چا پٹھے۔ یار بندہ او لبھدا کوئی نہیں، ماڑے بندے آں، کھا جانا بندہ۔ اچھا، ہالی دریا راوی جانا۔ او راوی دے وچ جانا۔ او پھد، پھد۔ میں توں چا لا۔ ہاں؟ نہ بھائی۔ یار، ساٹے وگیا۔ آ پچھے تیلے میل کے دے پر۔ ابو جی، مینوں چوا چا فیضان چھوٹی گڈھوری۔ فیضان چوا اے۔ آ چھوٹی گڈھوری چوا ایان نوں۔ آ جا ایان بھائی۔ چھوٹی گڈھوری جیہڑی نا ایان بھائی نے چکا دتی ہے، ہن جیہڑا نا سٹن جا رہیا ہے۔ تے پچھے اکا گڈھوری رہ گئی، اے ابو جی نوں چکانے آں تے فیر جیہڑا نا گھر واپس چلے جانے آں۔ باقی دی گڈھوری جیہڑی نا، ہاں، باقی دے پٹھے وی چا لین۔ ہاں جی، ابو جی چکا۔ محمد فیضان تے محمد ایان میرے نال ہن، تاں کر کے اسی جلدی جیہڑا نا۔ ہاں جی، 10 منٹاں میں ویہلے ہو گئے۔ پٹھے بنا لین۔ چل فیر ریڑھی تے سٹنے آں۔ ہاں جی، چل۔ واپس چلنے آں۔ باقی دی کش آئے آ، رہ گئے۔ ماشاءاللہ، دھپ جیہڑی نا بڑی نکل آئی۔ تے اسی جیہڑا نا دھپ نکلن توں پہلے پہلے بھائی جیہڑا نا ڈک چاون آیا، ایہو جیہڑا نا اک ڈک اوتھے ٹٹا پیا سی تے او چکن آیا۔ کھوتے ریڑھی تے جیہڑے نا پٹھے ابو جی نے سارے لد لئے نے تے ایان بھائی کھوتے ریڑھی کھول لئی۔ ہن گھر چلنے آں۔ واپسی دی تیاری۔ ہاں جی۔ بہنا کتھے؟ بس ہاں۔ کھوتے ریڑھی جیہڑے نا۔ دکھا لا۔ چل۔ چل۔ کھیتاں وچوں جیہڑا نا پٹھے واہ لئے تے ہن واپس جا رہے آں گھر۔ پکی جیہڑا کھوتے ریڑھی چڑھ گئی تاں میں ہی چلاں۔ دریا راوی دے سیلابی ریلے نال جتھے پکی ٹٹ گئی آہی نا، او جگہ اسی ٹپے جانے آں۔ کھوتیاں ریڑھیاں بھجا کے لے کے جا رہے نیں۔ اسی ایہہ پنڈ دے وچ جیہڑا نا آئے کھڑے آں، لے کے کھوتی ریڑھی۔ محمد ایان جیہڑا نا ریڑھی چلا رہیا کھلو کے، ڈرائیور ساڈی کھوتی ریڑھی دا۔ مسجد والے چوک چ بالکل پہنچ آیا۔ واپسی تے ہیں۔ چالی۔ ٹر چا۔ پھر میرے آہو جگنی۔ ساڈے گاؤں دی مسجد ہے تے اسی پرسوں ایتھے جمعۃ المبارک ادا کیتا ہے۔ رمضان شریف دا پہلا جمعہ۔ اے بھائی، کٹ کٹ کے بنا۔ اچھا، محمد فیضان تے محمد ایان اگے اگے کھوتی ریڑھی لے کے، پٹھے لے کے۔ ایان، آ باہرلی گڈھوری ڈگ نہ پوے۔ ہاں، بکریاں آوازاں لگا رہیاں نیں، ساڈے پٹھے آ گئے۔ ایہناں دے پٹھے توں وڈھدا بندہ کھوتی وانے والا۔ کھوتی وانے تہاڈے پٹھے لے کے آون والا تہاڈا مالک۔ بگلے ویکھ چگدے، بگلے۔ پشو آوازاں لگا رہے نیں، خشک چارہ کھا کے انتظار کردے پئے نیں سبز چارے دا۔ تے ہن سبز چارہ لاہ کے پانے آں پشوآں نوں تے گھر پہنچ آیا آں۔ اج دا ولاگ کرنے آں ایتھے ختم۔ ہن تہاڈے کول تہاڈا اپنا ویر محمد یار چینل دی اجازت۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا، سانوں دعائیں یاد رکھنا۔ کل ملاں گے نویں ولاگ نال، اسے طرح لہندے پنجاب دی ثقافت تہانوں دکھاندے رہواں گے۔ اللہ حافظ۔ ہاں جی۔